میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام آئے درود محبت نال پڑھنا چاہیے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر نو ہجرت کیتے 2 سال دا عرصہ ہو گیا ہے 2 سال میرے پیغمبر نو ہجرت کیتے گزر گئے ادھر میرے پیغمبر دی پیاری بیٹی سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ جوان ہو گئی نے جان دیو کہ جدوں بیٹیاں جوان ہو جاون تے ماپیاں دیاں نیندراں اڑ جاندیاں نے میرے پیغمبر گاہے بگاہے سے تلاش دے اندر نے کدوں کو معقول رشتہ آوے تے میں اپنی بیٹی فاطمہ دا نکاح کر دیواں ادھروں میرے پیغمبر دے ایک دن دروازے تے چلدے چلدے جناب ابو بکر جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دوویں یار آئے نے تے آ کے گل بات میرے نبی نال کرنا چاہندے نے او لوگو ادب دا اے مقام ہے احترام دا اے مقام ہے کہ سیدنا ابو بکر گل کرنا چاہندے نے تے ادب دے مقام دی وجہ تو احترام دے وجہ تو بولے ہی نہیں جا رہا ادب دی وجہ تو بولے ہی نہیں جا رہا میرے پیغمبر دے سامنے اوے تو سکے باپ دے سامنے ایڈی لمبی زبان کر کے بول جاوے اوے تو سکی ماں دے سامنے 5 فٹ دی زبان کر کے بولے اللہ جاندا جدا جوان ادب کوئی نہیں احترام کوئی نہیں باپ دا اللہ جاندا ہے جتھے ماں دا ادب ضروری ہے اوتھے باپ دا بھی ادب ضروری ہے آج تو کہنا میں بڑا بڑا پھنے خا بن گیا تے کماؤ بن گیا آج تو کہنا میں بڑا بڑا کاروبار کرنے والا بن گیا وہاں اوے سونیا اوے اگر تینوں کاروبار ملے ہے تے تیرے ابو دیاں دعاواں دی وجہ کر کے ملے آئے تینوں دولتاں ملیاں نے تیرے باپ دیاں دعاواں دی وجہ کر کے تیری عزت ملی ہے تیرے باپ دی وجہ تو تینوں ادب ملی ہے تینوں باپ دی وجہ تو تیری دنیا اندر عزت کیتی جاندی ہے تے تیرے باپ دی وجہ تو کیتی جاندی ہے اوہ سونیا مینوں ایک گل تے دسنا اگر تیرا باپ نہ ہوندا تے تو کتھوں ہوندا تیرا ابو نہ ہوندا تیرا نام نہ ہوندا تیرا باپ نہ ہوندا تے تیرا نشان بھی نہ ہوندا تیرا باپ نہ ہوندا تے تیرا ادب بھی نہ ہوندا تیرا باپ نہ ہوندا تے تیرا احترام بھی نہ ہوندا اوے اج باپ نو اکھاں کڈ کے وکھانا ہے آج اللہ نے تینوں اولاد دیتی ہے تے بڑھے باپ نو تنگ کرنا ہے مینوں رب کعبہ دی قسم ہے جنہ مرضی بڑا کاروباری بن جا جنہ مرضی عزت پان والا بن جا اوے اونی دیر تیری کوئی عزت نہیں جنی دیر تو اپنے باپ دی عزت نہیں کرے گا اونی دیر تیرا کوئی احترام نہیں جنی دیر تو اپنے بڑھے باپ دی اکھاں جو ختم نہیں آنسو کرے گا